اس مکے دے اندر ایک امین وسدا ہے، ایک امین وسدا ہے جنہوں دنیا صادق تے امین کہندی ہے، تے رب نے اس امین دی امانت داری نال اتنا پیار ہے کہ رب نے اس ایک امین دے صدقے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے۔ اللہ فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينُ، میں نے اس امین شہر دی قسم ہے، کیوں؟ اتھے رب دے ایک امین واسدہ ہے۔ تو میری ملت دے نوجوانوں، رب نے مکے دی قسم اٹھائی۔ شیخ محقق فرماتے نے اللہ نے شہر دا نام نہیں لیا، اللہ نے فرمایا میں نے اس شہر دی قسم ہے جتھے ماہی وسے۔ تو شیخ محقق فرماتے نے جب تک حضور مکے رہے اللہ مکے دی قسم اٹھاندا سی، جدو دے حضور مدینے آگے نے ہن رب مدینے دی قسمہ کہہ چکدا ہے، کیونکہ قسم اس شہر دی جتھے ماہی وسے۔ مگر اللہ نے اگلی آیت جو دو قسمہ اور اٹھائیاں، جڑا میرا اج دا موضوع ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَوَالِدِيُّ وَمَا وَلَدَ، اللہ فرمانا میں نے قسم باپ دی اور قسم مولود دی۔ ہن اے باپ کیڑا جدی اللہ نے قرآن چ قسم اٹھائی، بعد مفسرین نے فرمایا حضرت بابا آدم علیہ السلام، کسی آکھیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام، کسی نے آکھیا نبی پاک دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ مگر مفسرین فرماتے ہیں کہ اللہ نے شہر دا نام نہیں نہ لیا، انج رب نے کسی باپ دا نام بھی نہیں لیا۔ اللہ نے قرآن چ مطلق فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ تحری صاحب بھائی ساجد صاحب علامہ صاحب قبلہ رب دا تے باپ ہی کوئی نہیں، او تے لم یلد ولم یولد شان والا، نہ دا کوئی باپ تے نہ دا کوئی پتر، نہ انہوں کسے پیدا کیتا نہ او دے وچوں کو پیدا ہویا، او واحد ہے۔ تے یہ باپ ہی کوئی نہیں تے رب کیڑے باپ دی قسم اٹھا رہے ہیں؟ گرامی قدر حضرات علماء فرماتے ہیں، مفسرین فرماتے ہیں اللہ نے ہر باپ دی قسم اٹھائی۔ آج ظہورہ دی محفل چاہون والیو 18ویں سالانہ محفل ہے، موضوع عظمت باپ۔ اتنے بڑے اجتماع میں آپ سب نے عرض کرانگا کہ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے ویکھو، اللہ نے پورے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر جدو بابے دی واری آئی نا، ماں نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی، پر جدو بابے دی واری آئی نا اللہ نے قرآن فرمایا ووالد، فرمایا میں نے باپ دی قسم ہے۔ عرض کی تھی یا اللہ سارا جگ تیریاں قسمہ چک دے، تو باپ دی قسم کیوں چکنا ہے؟ کہ اتو آواز آوے گی میں باپ دی قسم چک کے دسنا چاہنا، میں رب ہو کے سبابے دا حیاء کرنا تو پتر ہو کے سبابے دا حیاء کری، اس بابے دا حیاء کریے دا رب حیاء کر دے۔ آج دا موضوع بڑا خاص ہے، نوجوانہ دے نام ہے، کیونکہ آج کا نوجوان گڑی لے کے نا تو دے پیچھے پتہ کی لکھ دینے جملہ کی ہوندے، یہ سب میری ماں کی دعا ہے نا؟ پڑھے لکھے بیٹھ جو میں نے سچی دسو، اماں نے دعا کی تھی کہ یا اللہ میرے پتر نو گڑی دے، تے ابو نے بد دعا کی تھی، بھئی ابو نے بھی تو دعا کی تھی نا یا اللہ میرے پتر نو کٹھی دے، میرے پتر نو کار دے، میرے پتر نو کامیاب کر، مگر جملہ تو سے کی لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے۔ اتھے باپ کیوں نہیں یاد آتا؟ مگر ساڑا علمیہ آئے وے کہ شاعرہ نے کلام لکھیا تے ماں دی شان ہے، ادیبہ نے ادب لکھیا تے ماں دی شان ہے، مقررین نے تقریرہ کیتیا تے ماں دی شان ہے، مصنفین نے کتابہ لکھیا تے ماں دی شان ہے۔ باپ ایک مظلوم رشتہ بن کے رہ گیا، تے باپ ہی نہیں بولیا، انہیں آکھیا کیونکہ حوصلے والا ہوندہ نا، باپ حوصلے والا ہوندہ ہے، وہ کہندہ کہ ماں دی اگر شان بیان کر رہے نے تے ماں دی اگر قدم چوم دینے تے میری بھی تے ماں ہے نا، مگر یاد رکھو رب نے تے رسول نے باپ نو محروم نہیں کی۔ آج میں تو انہوں قرآن وچو تے حدیث وچو باپ دی عظمت سنانی ہے، تاکہ اس مافت جدو اٹھ کے گھر جاؤ تے اپنے اندر جھاتی مار کے ویکھو ماں مافت کے در خالی تے نہیں آیا، تے جے تیرے اندر ایک چھوٹا جا دیوہ بالدہ ہویا پھر سمجھی تیری مافت امن دا مل پہ گیا ہے۔ اللہ بیٹھ صاحب تھوڑے میرے وقت ہو جو بزرگ تُسی ادھر ہو جو میں نظر ساؤنڈ والے نہ رابطہ کروا دوں۔ میں قرآن پڑھا ہے نا دی شان ہے جو سبحان اللہ فرماؤ سارے بھائی، بھائی سارے بولو سبحان اللہ۔
اجے تے محفل دا آغاز ہے، اجے تے محفل ہون شروع ہوئی ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید دیا 4 آیتاں پڑھی، 4 آیات میں قرآن دیا پڑھی۔ ان چاروں آیات دے اندر اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں تے باپ دا ذکر فرمایا تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ فرماتا اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ ظہورہ والیو تے قرب جو آوار تو آن والیو اے شام نو بچہ سیال کو تو کم کر کے فیکٹری تو گھر آوے تے آکے اپنے ابو دے قدم دباوے تے قدم دباندہ کہوے ابو جی اے میں تو آڑے تے احسان پیا کرنا۔ یہ امی نو دوائی لے آکے دیکھے آکے امی جی لو میں تو آڑے تے احسان کیتا ہے۔ ان جو ہوندہ ہے نہیں، اولاد اپنے ماں باپ تے کی احسان تے اولاد کر کی میں سک دیئے۔ کیا اولاد اپنے ماں باپ دی خدمت کرے تو وہ احسان کر رہی؟ پھر اللہ قرآن چکے وہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تھے۔ ایک نوجوان نے دسیا کہ آ جڑے تیرے بابا جی نال طواف کر دینا، اے نبی پاک دے صحابی نے، اے حضرت عبداللہ بن عباس نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، ترجمان القرآن تے قرآن مجید دے پہلے مفسر نے۔ او عبداللہ بن عباس دے بارے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل گشار رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھی انج لگ دے جو باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے۔ اس نوجوان نو خیال آیا کہ نبی پاک دے صحابی نے تے اتنے بڑے محدث، اتنے بڑے فقیہ، انہوں کو مسئلہ نہ پوچھ لما۔ انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا میری ماں ہے، میرا گھر مکہ تو 6 میل دور ہے۔ آج میں گھر آیا تے میری امی نے آکھیا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں۔ تے حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے انہاں گرم پتھراں تے چل کے آیا تے پہاڑاں تے چل کے آیا کہ جتھے گوشت دا ٹکڑا رکھیے جو گوشت دا ٹکڑا بھی کباب بن جائے، اتنے گرم پتھر عرب دے پاؤں چھالے پہ گئے تے ماں نو 6 میل سفر کر کے کندھے تے بٹھا کے اب ایکھو مائی نو کعبے دا طواف کرا رہے ہیں تے حضور مسئلہ دسیو فتوہ دیا جے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی جڑے میری خدمت میرے تے واجب ہے اپنی ماں دی اج میں اپنی خدمت دے حق ادا نہیں کر دیتے۔ آپ نے فرمایا سن بیٹا میرا فتوہ، آپ نے فرمایا تینوں جنم دیون لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا اج ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو ظہورہ دے پڑھے لکھے نوجوانوں میں سچی دسو جے اینا دی تکلیف ایک دا تو میں تے تو احسان دا بدلہ نہیں دے سکدے تے ماپیاں دے سارے احسان دا بدلہ کون دے وے؟ اللہ نے قرآن چ کیوں فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر۔ اہل علم حضرات تشریف فرمانے انہاں دا کفش بردار ہوں دی حیثیت نہ عرض کر رہے ہیں۔ اصل چ اللہ نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا کہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہندے
کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کو کسے تے احسان کرے نا ہووے بندے دا پتر تے نسلی تے اپنی اولاد نو بھی دس کے جاندا ہے کہ اس بندے میرے تے احسان کیتا سی، ایدی غلامی کرے آجے. احسان دا انسان غلام ہوندا ہے. اللہ فرماتا تیرے تے اللہ رسول دے بعد جڑے سب تو زیادہ احسان نے وہ تیری ماں تے تیرے باپ دے نے. اللہ فرماتا جڑے احسان انہاں تیرے تے کیتے نا ہن انہاں احساناں دے بدلے چ ہن تو بھی انہاں تے احسان کریا کر. معلوم ہویا کہ اولاد کتنی بھی خدمت کر لوے اجے تے ماں پیاں دے احسان دا بدلہ ہی نہیں ادا کر سکی. تے اولاد تے اپنے ماں باپ تے کوئی احسان ہی نہیں. آ جڑے جوان ہو کے تے ابو نو کہندے ہو نا ابو جی تساں میرے لئے کیتا کیے. اور جھلیا جڑے باپ نے اپنی ساری جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی. او سعودی عرب دی گرمی دے اندر 14ویں منزل تے جا کے جڑا بابا تیرے واسطے دہاڑی لگاندا ہے. کیوں کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدے گرمی نہ لگے. جنہیں تیری ساری اپنی جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی تے گھر ادو آیا جدو لا علاج بیماریاں لگ گئیاں تے اس بابے نو پتر اٹھ کے کہندا ابو جی تساں میرے واسطے کیتا کی او باپ نو پھر ہارٹ اٹیک نہ ہوئے تے ہور کی ہوئے. میں تینوں باپ دی عظمت سناواں. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے. توجہ ہے بھائی سارے دی. ابو بن کے میری گل نہ سنیو کہ میں باپ ہاں، نہیں اپنے باپ دا پتر بن کے سنیا جے. کچھ جھولی چ لے کے جاؤ. کون ہے دیوالی نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھے تے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے اور مسکرا دے، یعنی ابو نو ویکھ کے انہوں خوشی ہوئے. اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کینٹے چ اپنے یارا دوستاں نال ہوٹلنگ کردا ٹکے کباب کھاندا تے ہوٹنگ کردا. ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے انج گوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا ہے. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. اس نوجوان دی گل نہیں، گل او دی جڑا صبح اٹھے ابو سامنے آون تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے خوش ہو جائے. میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے. سچی دساں تے تھے سبحان اللہ کہنی سی. او بولے جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے گھر بلاندا ہے. ہونے لگ پتا جانا نا کیونکہ امی نو تے جی کہہ ہی لیندا کوئی نہ کوئی تے ابو نو تے بیچارے نو ایک ہی بندہ جنوں سارے جی کہن لگ پندے نے او تانوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے پر میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہیں کہنا. میں بالکل لڑان نہیں آیا پر بالاں دی ماں نو بھی جی آکھیا کرو تے اپنی امی نو بھی جی آکھیا کرو ابو نو بھی جی کہہ کے بلایا کرو. کون ہے دیوالی نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اللہ دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے. اے حاجیاں دی درخواستاں منظور ہو رہی ہیں نا. اس سال جدو حاجی حج کر کے آون گے تے سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے جڑے حاجی صاحب آون انہاں نے پوچھیا جی حاجی صاحب لکھ روپیہ لگا کے گئے سو اوتھے گرمیاں چ دوڑا لگا کے آئیو اتنی محنت دا حج کر کے آئیو تے او سرٹیفکیٹ تے سند تے او سانو ذرا او کاغذ تے وکھاؤ جڑا سعودی عرب والے دیتا کہ حاجی صاحب تساں بڑے پیسے خرچ کیتے بڑی محنت کیتی چاہو تہاڈا حج قبول ہے. حاجی صاحب کہن گے کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، کوئی گارنٹی نہیں. حج قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے. پتہ چلیا تو کعبے جا کے حج کر کے آ جاویں تیرے کول گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں. پر محمد عربی نے فرمایا آ جا محمد تو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اللہ تیرے نامہ اعمال چ قبول حاجت 2 عمریں دا ثواب لکھ دے گا. ادھروں آواز یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھروں آواز یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. باروں آواز آئی سونیا جڑا ابو نو روز 4 واری ویکھے میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. میری ملت دے نوجواناں تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ویڑے دے اندر. کدے غور کیتا جے پڑھے لکھے باپ تشریف فرما میں تہاڈے نال مخاطب ہاں.
یار ساری زندگی میری تے تیری جنت ماں دے قدمہ تھلے بنا الجنت تحت اقدام الامہات. میں پہلے عرض کیتا کہ لاہور یا سیالکوٹ ڈی ایچ اے یا کسی بھی بیریا ٹاؤن دے اندر کسی ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ بڑا امیر ہوندا ہے. او مائی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے. اتنی امیر مائی ساری جنت مائی دے قدمہ تھلے. تے جنت مائی دے قدمہ تھلے تے کپڑے ساڑے ابو دے دھوندی ہے. اور جنت تیری میری ماں دے قدمہ تھلے تے روٹیاں ساڑے ابو دیاں پکاوے. جنت ماں دے قدمہ تھلے تے جتی ابو دی پالش کرے تے روٹی پکا کے نا تے ماں ساڑی ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں. میں نے سچی دسے ہو تے دل تے ہاتھ رکھ کے دسے ہو اور جدے پیروں تھلے تیری میری جنت ہے جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہو گئے گی اور جدیاں ماں بھی خدمتہ کرے اس ابو دی کنی کشان ہے. تے جے باپ دی عظمت پوچھنی ہے نا تے وکھنی ہے تے عید دے دن آون گے. عید والے دن ویکھو عید کا ہوے گی سارا پنڈ ظہورا نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوے گا. تے جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں سامنے قبرستان چلے جانا. سارے ظہورے نے خوشیاں منادیا ہونا تے او کسے نے ماں تے کسے نے باپ دی قبر تے بیٹھ کے روندیا ہونا. پتہ چلیا جدو باپ ٹوٹ جاما تے ماما ٹوٹ جاما نا پھر عیدی خوشیاں بھی خوشیاں نہیں لگتی. انہوں نے پوچھا ماں دی تے ابو دی قدر کی ہے جنہاں نو ابو گھر نہیں نہ مل دے. انہوں نے پوچھ جنہاں نو ابو نو ملن واسطے قبرستان جانا پہندا. انہوں نے پوچھ باپ دی قدر کی ہے. انہوں نے پوچھ ماں دی قدر کی ہے جنہوں امی نو ملن قبرستان جانا پہندا. جنہاں دے گھر چ موجود نے نا انہاں دی خدمت کر لو. کدرے ویلا نہ آجے کہ تینوں امی تے ابو نو ملن واسطے کدرے قبرستان نہ جانا پہ جائے. عارف کھڑی میاں محمد بخش نے اس موضوع نو تو ہی مصرع چ سمیٹ کے رکھ دیتا. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دل ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکی نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے. سارا دن نبی کریم کعبے بن بے کے روندے رہے. شام دا ویلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. امیر حمزہ فرماتے رونی کیوں ہے کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے نہیں. چچے نے پوچھا کیوں روندے نہیں. کہن لگی سنیا ہے ابو جال نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جال دے سرے جے کرون ماری او دا سر پان کے کعبے دے اندر آ گئے. قبلی والے نو پھڑ کے سینے دے نون لایا. کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. راوی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی باپا نہیں. آج کدے میری ماں زندہ ہوندی انجو نکران چکلیاں بے کے نہ رودا. آج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے. پر آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں. باپ مرے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ. یا صاحب فرمان دینے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی
باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی تیرے جڑا تیرے بیڑے دا باغ ہے نا دا مالی تیرا باپ ہے باغ جتنا مرضی سونا تے خوبصورت ہوئے مالی نہ ہوئے تے اجڑ جاندہ وہ باغ اجڑ جاندہ نے جدا مالی نہ ہوئے تے باپ تیرے بیڑے دے باغ دا مالی ہے دعا کریا کرو ابو دا سایہ نہ سلامت رہے ہمیشہ ماما دے سائے سلامت ہے دعا کریا کر کسے دا ابو نہ مرے نہیں تو پوچھ کسے یتیم کو لو یتیمی کی ہوندی میرے کو لگ رہے دینے کہ بابا جی بیٹھے تاہری صاحب تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سانتے میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے نے تے غربت بھول گئی تے دکھ بھول گئے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے ماں ہوئے اندر جانا تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی انہاں حسرتاں تو پہلے پہلے اپنے ماں تے باپ دی خدمت کر لے تینوں کدھر حسرت نہ رہ جائے کہ کاش میں اندر جاواں اندر میرے ابو ہو اندر میری ماں ہو انہاں دی قدر کرو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جب باپ نو عظمت دتی نہ تے پتہ کی عظمت عطا فرمایا جنت تیری ماں دے قدمت تھلے پر او جڑی جنت تیری ماں دے قدمت تھلے اس جنت دے 8 دروازے نے پر نبی کریم نے فرمایا جنت دا کسے مین گیٹ ویکھنا بہشتی دروازہ او جڑا مین گیٹ صحابہ عرض کی تھی جی یا رسول اللہ وکھا دیو میرے نبی نے فرمایا گھر جا کے اپنے اپنے ابو دا چہرہ ویکھ لو باپ بہشتی دروازہ جائے دروازہ ہی بند ہو جائے تو کوئی اندر آ سکتا نہیں امام بخاری نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین وچ لکھیاں میں انہاں دا مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا باپ جنت دا مین گیٹ بہشتی دروازہ حضور نے فرمایا مرضی تیری ہے پاویں بند کر لے تے پاویں کھلیا رکھ او جڑی تیری ماں دے قدماں والی جنت ہے نا اس جنت دیاں کنداں ٹپ کے نہیں جانا ابو والے بوئے چ لنگ کے جانا جے کھلا ہویا تے جاویں گا جے بند ہو گیا تے تینوں ماں والی جنت بھی نہیں ملنی گیٹ ابو یہ بے شک باپ جنت دا درمیانی دروازہ مین گیٹ بہشتی دروازہ حضرت جی لوگ کہندے نے بابے فرید نے پاک پتن بہشتی دروازہ کیویں بنا لیا جنت آسمانہ تے وے تے بہشتی دروازہ پاک پتن کیویں آیا میرے نبی دسیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے فرمایا باپ بہشتی دروازہ باپ بہشتی دروازہ تے جے تیرے ویڑے وچ بہشتی دروازہ آ سکدا ہے تے بابے فرید دا پاک پتن دا بہشتی دروازہ نہیں ہو سکدا بولے ہی نہیں سبحان اللہ اتنا بڑا اجتماع ہے میں سچی دسو کوئی ایک نوجوان تو ظہور دا اٹھ کے کھڑا ہو کے میں آکھے آسی صاحب میرے کول گارنٹی کارڈ ہے کہ میرا رب راضی ہے کوئی ہے کسی کو نہیں نا کوئی گارنٹی نہیں کوئی پیمانہ نہیں کیوں حضرت
پر کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک گارنٹی دی تھی، ایک پیمانہ عطا کیتا، رب راضی ہے کہ ناراض ہے ویکھن دا۔ سید عالم نے فرمایا الولد، کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، فرمایا رضا الرب فی رضا الوالد، حضور نے فرمایا تیرے رب دی رضا تیرے باپ دی رضا وچ، سویرے اٹھ کے ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھ خدا ناراض ہے۔ کیسا پیمانہ رسول عربی نے عطا کیتا ویکھن دا کہ رب راضی ہے کہ ناراض ہے۔ ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے، ماں پہ نو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی نے فتاوہ رضویہ دے اندر ایک حدیث پاک نقل کی تھی، میں دا مفہوم عرض کرن لگا۔ ایک نوجوان ملک شام وچ بیٹھا تھی، انہوں آواز آئی کرنا وچ کہ مدینے ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جائے۔ اس نوجوان خیال آیا عبادت کر کر کے رب راضی کراں تے ہوتے بے نیاز تے اللہ سمد ہو رہے ناراض، ربے تے راضی نہ ہوئے تے ہوئے نہ تے مدینے جا کے دا ماہی نہ راضی کراں، وہ آپ ہی راضی ہو جائے گا۔ اور نوجوان ٹوڑیا ٹوڑیا ملک شام وچ مدینے والا رہا، نالے مدینہ طیبہ والوں دا نالے ارضا پیا کردہ ہوں دا یا لے اتنی زندگی دے دے، ایک باری تیرے یار دا مدینہ شہر بے خلمہ تیرے ماہی دی دید کر کے انہوں راضی کر لواں، دوڑیا مدینہ طیبہ والے آرے آؤ، نوجوانوں دے پیراں وچ چھالے پہ گئے، بالاں وچ دوڑ پہ گئی، مدینے دیا دیواراں نظری آیاں، اس دیوانے دیا چیخاں نکل گئیاں، آؤ کے مدینے دیا دیواراں چمدائے مٹی چمدائے، اتھیو بس جڑا راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے، نالے چمدہ نالے کندہ تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے، تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے، لکھوار صدق جاواں نی مٹیے مدینے دیے، رودا رودا مسجد نبی دے دروازے چ آیا، کہنے لگا السلام علیکہ یا محمد، میرے نبی نے انہوں قریب بلا لیا، کہنے لگا میں نے محمد نال ملا دیو، فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے، نالے روندہ نالے قدمی ڈگدا ہے، کہنے لگا سنیا سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی، سونیا جلدی کر میرے تے راضی ہو جاؤ، میں ماں پہ روندے چھڑ آیا ہوں، اپنا دیس سے وطن چھڑ کے آ گیا ہوں، میرے نبی نے بیکھا سفران دا تھکے آیا فرمایا تھوڑی دیر آرام کر پھر گل کرنے آؤ، انہیں عرض کی جی سونیا سامان اعتبار کوئی نہیں، جلدی کر کملی والیا میرے تے راضی ہو جاؤ، نبی کریم نے کلمہ پڑھا کے مسلمان بنایا، اپنی نبوت دی نگاہ نلو دے گھر وال بیٹھے آؤ، فرمایا نوجوانا جدو گھر اٹھریا سر تیرے گھر دا کی عالم سی، آج مہینیاں دے بعد گھر دی یاد آئیو دیا چیخوں نکل گئی آؤ، کہنے لگا کملی والے آؤ میں اپنے ماں پیاں دی کلی اولاد، جدو میں گھروں نکلیا میری وڈیری جی ماں نے سینے لا لیا، امی کہنے لگیا بے پترا مینوں چھڑ کے نہ جاویں، ماما تو پترا دیا جدائیاں نہیں اسیاں جاندیاں، عرض کی تھی کملی والا میری ماں روندی رہ گئی، میرے وڈیرے جے باپ نے سینے نہ لگا لیا، ابو نے آکھیا پترا میری کلی اولاد پتر جوان ہو نہ ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں نے، پترا مینوں چھڑ کے نہ جاویں میرے بڑے پیدا سارا ہے، کی سونیا میری اماں بھی روندی لگی بھی روندہ رہ گیا، انہوں نے روندیاں چھڑ کے نکلے آؤ، او دروازے جب وڈیرے کھڑے ہو گئے، جب تک میں نظری آؤں آؤ او وڈیرے میری کنڈ ویکھ دے رہے، عرض کر دے حملی والے آؤ جلدی کر راضی ہو جاؤ، ماں پیران دے چھڑے آیا ہوں، میرے آقا نے فرمایا نوجوانا واپس چلا جاؤ، سونے میں تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں، فرمایا جی تے ماں پہ روتے ہو او تے محمد راضی نہیں ہوں دے
ہاتھ چ لاٹھی ہے تے جسم کپ کپاندا ہے۔ بابا جی نے باہر آ کے پوچھا جی کون ہو تے کدھر آئے ہو؟ آکھیا بابا جی تانوں کملی والے مدینے پہ بلاندے نے۔ اج دو عمرے دے ٹکٹ نے نا، اج دو عمرے دا ٹکٹ نکلے گا، ویکھو او جی دو عمرے دا ٹکٹ نکلا، اللہ سارے دے نصیباں چ کرے۔ انہیں رو رو کے لوگوں نے کہنا لوگو مینوں کملی والے بلایا جائے، اور جی حج دی درخواست منظور ہو جائے۔ اور سارے محلے نے مٹھائیاں منڈ کے رو رو کے کہندا لوگوں مینوں گلے ملو، مینوں حضور نے بلائے۔ یار جن 1500 سال بعد عمرے دا ٹکٹ ملے انہوں تے حضور بلائے، جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے مدینے پہ بلاندے نے، او دے جذبات دا کی عالم ہوئے گا۔ بابا جی روندے ٹر پہ مدینے والتے، آکھیا کملی والے منوں بھی بلاندے نالے بابا روندا نالے مدینے دی گلیاں والا آ رہا تے لارے لوگوں نے کہندا لوگو جنوں رب عرشاں تے بلا کے ملدا جو سماہی منوں بلایا جائے۔ بابا ٹریا ٹریا جدوں میرے نبی دے دربار وچ پہنچیا نا تے دروازے وچ کھلو کے کہندا سونیا انہاں راواں تو صدقے جنہاں راواں تو تیرا پیغام گیا، یا رسول اللہ حکم ہوئے میں حاضر ہاں کملی والے آ۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے صحابے وال ویکھ کے تے اشارہ کر کے اس نوجوان وال حضور نے فرمایا بابا اے بیٹا تیرا کی لگ دے، اے نوجوان کی لگ دے۔ ہن میری ساری تقریر دا نچوڑ جملہ ہے۔ حضور نے بابے نے فرمایا بابا نوجوان کون ہے؟ تے بابے نے پتر وال ویکھیا تے مسکرا کے کہنے لگا سونیا اے میری جان ہے، اے میری جان۔ میرے آقا نے فرمایا بابا پھر آج جڑی تیری جان ہے نا ان آج تیری شکایت محمد دے دربار سے لگا دیتی۔ بابے دی ہائیں نکل گئی، عرض کی تھی سونے انہیں میری شکایت میرے نبی نو لگا دی۔ فرمایا جی بابا اے میرے نبی دا تے بابے دا مکالمہ ہو رہا۔ اچانک جبریل آگے تھے، عرض کی تھی یا رسول اللہ مقدمہ بعد چھو سنے ہوتے فیصلہ جدو مرضی کرے آجے، پر اللہ فرماندہ ہے اے بابا جدو گھروں ٹورے نا آج تے رستے چ آؤں دے اس بابے نے اپنے پتر دے دکھڑے ایک مرثیہ لکھے ہے، ایک کوئی شاعری کی تھی اپنے پتر دے دکھڑے بیان کیتے نے۔ اس بابے نے کو پہلے وہ شعر سنا۔ کونین دے والی نے فرمایا بابا جی سنے تو سا اپنے پتر دے غام میں کوئی شعر عربی دے پڑھے نے، وہ تو سناؤ۔ بابا رو کے کہہ لگا تو واقعی سچا رسول ہے۔ فرما کیوں بابا؟ کہہ لگا سونے وہ شعر تے دکھڑے تے جے میرے کنہ نے بھی نہیں سنے، وہ دکھڑے تے مجھے دل چی رکھے سونے تینوں نہ بھی خبر ہوگی۔ فرمایا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ فرمایا بابا منو شعر سنا تو دکھڑے سنا۔ نوجوانوں بابے نے پھر جڑا دکھڑا پھولیا میں اپنے الفاظ چرز کرا۔ بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوگی میں اللہ دی بار کے جو ٹھٹ کے عرضہ کردہ رہے یا اللہ میں نے کب پتر دے دے عرض کی دی یا اللہ میرے بڑے پیدا میں نے سارا دے دے۔ کملی والے ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے رو رو کی عرضہ کردہ رہے یا اللہ مینوں پتر دے دے، مینوں پتر عطا کر دے۔ میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگے سیانے اے میں باؤ نبیاں بھی مگے آؤ کر کر پتر دے اللہ نے منو سونا جاتا لیا تا کیتا عرض کی تھی کملی والے دنیا دے آیا میری جان بن گیا ساری ساری رات میں نے سرانے بیٹھے گزار دارے کملی والی آئے روندا سی میں روندا سا اے حسدہ سی میں حسدہ سا انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نہ میں جوتا ہی مر جاندہ رہے عرض کی تھی کملی والے اپنے منہ دے لکمے دے منہ چڑاؤ دارے اے عرب دیا پہاڑیاں گواہ میں اپنی ساری جب
جوانی نو کدیاں تے بٹھا کے پہاڑاں چ گزار دیتی سونیا مینوں پہاڑاں دی سیراں کراندا رہیا اپنی کمائی کھلا کے نو جوان کردا رہیا اے جو جوان ہوندا گیا میری 17 جوان سدیاں گئیاں او بھی دینے آگے کملی والے آؤ اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سدھی ہو گئی میری کمر چک گئی کملی والے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پیدی خزاں آ گئی آجو ویلا آ گئی ہے اے میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردا ہے بابا رو کے کہن لگا سنیا تیرا پتر کی کہندا ہے میرے آقا نے فرمایا بابا تیرا بیٹا ہے آخد ہے میرے ابو نو منع کرو میرے کلو پیسے نہ مگیا کرے میں اپنے ابا جی نو پیسے نہیں دے سکتا ہوں بابے دی چیخاں نکل گئی ہوں رو کے کہن لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں تے پل کے جوان ہونے والا آج دیاں کمائیاں جو میرے حصہ ہی مک گئے نے عرض کی تھی سونے میں دے پیسے کی کرنے نے سنیا میرے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں دکھنا ویڑے آؤ جان انہاں نو خالی نہ ٹورے آؤ جے عرض کی تھی سونیا بڑے رائے ہو گیا ان کماؤن جو کبھی نہیں رہا سونیا جسم کا بدائے کمر چھک گئی ہے سونیا میریاں بیٹیاں میں نو ملنے ہوں دیاں نے میریاں بہنہ بھی میں نو ملنے ہوں دیاں نے او تیری کو کمائی دا بکھا تے نہیں او باپ نو اس ویلے حوصلہ ملنا جدو تو لیا کے تلی تے رکھنا بجیا میں کما کے لیا جیونا تے اونا ہی جنہ رب نے لکھیا پر جڑی بابے دی زندگی ہوئے گی نا بیکھی خوشیاں چی گزر جائے گی تیرے اتنے عمل دے نالو دا کلیجہ ٹھنڈا ہو جائے کہ میرے پتر نے میرا عدب کیا میری ملت دے نوجوانوں اپنی ماں تے اپنے باپ دا عدب کریا کرو سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھوں چوم تے بیکھی اس دن زمانے چے تیری کانڈ کوئی نہ لا سکے تیری کانڈ نہ کوئی لگا سکے انہاں دا عدب احترام کرو اپنی آواز اپنا لہجہ اپنی زبان تے اپنی گردن انہاں دے سامنے ذرا نیوی رکھیا کر بھائی رحمت علی میرے کانے جو بار بار کہہ رہے ہیں آج سانو حضرت دائیہ قلبی والا واقعہ بھی سنا دے بس میں 2-4 منٹے چو سنا دے میں تو انہوں ہولے ہولے طرف دے بیڑے چتے لائی گیا حقوق سارے دفاع میں ماں ہوئے باپ ہوئے بیوی ہوئے بہن ہوئے بیٹی ہوئے کوئی بھی رشتہ دیکھ لو او دا حق میرے نبی نے سارے دسے رشتیانوں عدب تے رشتیانوں احترام میرے نبی آکے دیتا ہے کونین دے والی مدینہ دی گلی چ جا رہے تو سونا جنو جوان ویکھیا جدا نام دہیہ قلبی علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماندے کہ اتنا حسین ہے کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندے اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئے اتنا حسین ہے
نبی کریم نے سونا لگا تے رات نو سرکار نے دعا کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ وچ ساڑن نہیں بنائے، عرض کی تھی مولا انہوں میرا غلام بنا دے، میں جنت دا وارث بنا دے۔ رات دعا کی تھی صبح تحیت قلبی روندے نبی پاک دے قدمین چال عرض کی تھی سونے میں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا۔ نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختم نبوت دا اعلان سنایا۔ داہیہ قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے میں معاف نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا۔ کلمہ پڑھیا تے داہیہ پھر رونے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب داور صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد تیرے رب نے کیوں نہیں معاف کرنا؟ فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردارہ 700 افراد دا قبیلہ ہے، اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ ظہورہ والے ہو آج بھی کئی لوگ ایسے نہ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے ہومن تے کہتے نے بڑا افسوس ہویا تو آٹے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ یا جو 2 سال پہلے میاں والی دا نوجوان جن نے اپنی 5 دن دی بیٹی نو 7 گولیاں مار کے قتل کر دیتا تے کہنے لگا پتر کیوں نہیں ہویا؟ ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دے بائے۔ قرآن مجید جا اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹے دیواں۔ قرآن چاہ اللہ نے بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتران دا ذکر بعد کیتا۔ خالق نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماتا ہے قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا میں نو کیوں ماریا سے؟ تے باپ کل کوئی جواب نہیں ہوئے۔ عرض کی تھی سونے میں 70 بچیاں زندہ دفن کر کے آیا اپنے قبیلے دیاں۔ میرے نبی زاروں کی تار رو پہ تے جبریل آکے عرض کی تھی تسی نہ روگو تے اللہ فرماتا ہے نو کہہ دے پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی تے دائیہ پھر رونے فرما ہون کے رونا۔ عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دے ولادت دا ویلا سی، میں تجارت دے کاروبار واسطے ہندوستان دے کسی دور دراز ملک وچ کئی سال لے جا رہا تے بی بی نو کہہ کے گیا پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ سید عالم میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جدو دروازہ کھڑکائے تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ لیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ ہندیاں والے بیٹھے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے عید آوے گی تے بیکھو یہ بیٹیاں اپنے ویر جوان کو بھی کپڑے نہیں مانگ دیاں، بڑے باپ لو کہہ دیا ابو جی میں نو کپڑے لے دے، کیونکہ تیاں دا مان باپ ہوندے۔ کچھ جوان بھائی اپنی بہن جھڑک مار دے تے وڈیرا جا ابو کہندا نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی دا پیو جے جوندا اس ویلے دیاں مان وچ کہندی ربا میرا باپ جوندا ہی رہے۔ آج بھی بیٹی باپ دا پلو پکڑ لے تے باپ چھڑان دے نہیں کہ میرے بیٹی دا دل نہ ٹوٹ جاوے، تیاں دے مان باپ ہوندے دعا کریا کرے مان سلامت رہے۔ اور بیٹی نو اپنے باپ دے خرے کی نہ کو مان سی جنہیں باپ جے ویکھیا ہی نہیں۔ اور سوچ دی سی ابو نے پردیس سے چکے سال بعد آنے تے میں نے پہلی بار بیکھنا ہے تے میرے ابو میرے جوڑے لے کے آنگے، ابو میرے لکھلونے لے کے آنگے۔ اممہ کہہ دی آن نان کے چلیے تے کہہ دی سی نہیں امی میں ابو نہ لے جانا ہے۔ انہیں خبریں باپ دی اکھنیاں کوڑی کھتیاں ہوں گی کہ جدو داہیہ قلبی پوچھا نا تو کون ہے؟ تے بیٹی اپنا نام نہیں دسیا، کہہ لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہیں، میں بابا دی بیٹی ہے، اسے گھر دے مالک دی بیٹی ہے۔ عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تو گھر دا مالک تے میں اسے گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی لے میری اللہ تانو جفا مور لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیری آرامہ میں خودی رہی ہوں میں تینوں باجہ مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے، اُدھی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی سونے بچی دی
دی صورت میرے نال مل دیئے انہی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے اکھنائیں ساڑیاں دفن کر دریائیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو اکیلو تیار کر دفن کرے آما کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی دی سونے دی مالے ہاتھ جوڑ لے کہن لگی دا یا مرینا بڑے چھاون الپال دی رہی آؤ کہ دی ماں مر جائے گی عرض کی دی سونے ترسنا آیا اپنی بیوی نو دھکا ماریا بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دی ہے بابا کتے ٹر گیا میں تے تہریاں روا ویخ دی رہی ہوں میں تے نو باجا مار دی رہی ہوں بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار دل کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا منو جوڑے لے دے کدے نال کے نہیں گئی آجا نان کے چلنے عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاو چڑے ہوئے نے بچی نال بول دائی نہیں عرض کی تھی قبلی والے جنگلے آیا بچی نو دھپے بٹھا کے دی قبر کھو درے آؤ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے انہوں پانی پھیلا دیئے نالے کہہ دیئے بابا شامے آ جاؤ بڑے سالہ تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں قبلی والے قبر تیار ہوئی بچی میرے قریب آئی منو قبر جو تھکا مارے آؤ بچی دیا چیخا نکل گئی آؤ مٹی پاندارے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویخ دی رہی آؤ میں بابا مرینا یہ میری صورت چلی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مگدی کو جوڑے چی زندگی گزار دیوانگی بابا مرینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا بابا بابا کہندی رہی میں ترسن آیا میں مٹی پاندہ رہے آؤ آج بھی رات نو لیٹنا تے کنا جو دیا بابا بابا تھیاں بازائیں ہوندیاں نے عرض کی تھی سونیا میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا یارام ختم ہو گیا عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا اور جاتی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ ہویا میں مٹی پاندہ رہا بچی نے آسمان والوے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنے تو تک مردیاں روانگیاں کہن لگی ربا سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بھی آنا والے آ تیرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اس نے آکیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی سی گل سنو جڑی محمدیوں بھی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے حضور نے فرمایا ایک باری پھر سنو تین باری گل سن کے سرکار نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے نبی فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں امام ترمذی نے فرمایا حضور فرماتے ہیں جنہوں رب دو بہنا دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت انہیں جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تھے ماں دے قدمہ تھلے جنت آئے
حضور آئے تو باپ جنت دا دروازہ بنیا، حضور آئے تو نیک بیوی جنت دی ساتھی بنی، حضور آئے تے بیٹیاں تے بہنا جنت دی راہداری تے ٹکٹاں بن گئی۔ بس یہ سارا فیضان مصطفیٰ کریم علیہ السلام مدینے دے تاجدار دے، بس میری ملت دے نوجوان حضور دے وفادار رہے آجے تے جڑے حضور نے رستے دسے انہاں رستیاں تے ٹوریو کیونکہ اوہی رستے خدا تک جاندے جے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، بھائی رحمت علی اور جنہ دے والدین ٹر گئے اللہ نے دیا قبر منور فرمائے، جنہ دے حیات اللہ انہ دے خدمت ادب دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔